إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. إذ تقول للذي أنعم الله عليه وأنعمت عليه أمسك عليك زوجك واتق الله وتخفي في نفسك ما الله مبديه وتخشى الناس والله أحق أن تخشاه. فلما قضى زيد منها وطرا زوجناكها لكي لا يكون على المؤمنين حرج في أزواج أدعيائهم إذا قضوا منهم وطرا
وَكَانَ أَمْرُ اللَّهِ مَفْعُولًا مَا كَانَ عَلَى النَّبِيِّ مِنْ حَرَجٍ فِيمَا فَرَضَ اللَّهُ لَهُ سُنَّةَ اللَّهِ فِي الَّذِينَ خَلَوْا مِنْ قَبْلُ وَكَانَ أَمْرُ اللَّهِ قَدَرًا مَقْدُورًا الَّذِينَ يُبَلِّغُونَ رِسَالَاتِ اللَّهِ وَيَخْشَوْنَهُ وَلَا يَخْشَوْنَ أَحَدًا إِلَّا اللَّهَ وَكَفَى بِاللَّهِ حَسِيبًا مَا كَانَ مُحَمَّدٌ أَبَا أَحَدٍ مِّن رِّجَالِكُمْ وَلَٰكِن رَّسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الکونین رسول الثقلین امام القبلتین سیدنا حضرت محمد الرسول اللہ سارے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو اور بزرگوں، بائیاں پارا سورہ احزاب دیاں چاند آتا اس وقت میں تواڈے سامنے پڑھیاں نے۔ اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینو اور تسانو سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے۔ دوستو ان آیتاں وچ اللہ سبحانہ نے اپنے ایک پیارے بندے دا نام لیا ہے۔ پورے قرآن دے اندر میرے اور تیرے پیر و مرشد ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے 1,44,000 صحابہ سن۔ 1,44,000 صحابہ وچوں اللہ نے کسے صحابی دا نام قرآن پاک چ نہیں لیا، صرف نام لیا ہے تے ایک صحابی دا نام لیا ہے جدا نام ہے حضرت زید رضی اللہ تعالی عنہ۔ صرف زید دا نام اللہ نے قرآن چ لیا ہے۔ اللہ اکبر اللہ۔ تو معلوم ہوتا ہے زید میرے نبی دا بڑا قیمتی صحابی سی۔ زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ اتنا قیمتی صحابی سی۔ اللہ اکبر اللہ۔ قربان جاواں اس رب تو ماں دے نال سفر کر رہا زید، راستے وچ ڈاکو پی گئے، انہوں نے قافلہ لٹ لیا، حضرت زید رضی اللہ تعالی عنہ کھو کے لے گئے اور زید وکدا بکاندا مکے دے بازار اوقات چ وکیا۔ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا یہ چاچے دے پترا نے خریدیا تے چلدیا نا حضرت زید اما جی خدیجہ الکبریٰ کولے پہنچ گئے تے جدو اللہ تعالی نے حضرت خدیجہ نو میرے نبی دی بیوی بنایا، خدیجہ ام المومنین بنی، اس وقت اما جی خدیجہ نے نا حضرت زید نو میرے مصطفیٰ دی خدمت وقف کر دیتا۔ زید میرے نبی دا نوکر بن گیا، خادم بن گیا۔ ماپے بڑو پیچھے بڑے پریشان نے، پیو پتر دی جدائی سے بڑا پریشان ہے، چاچے بڑے پریشان نے،
ہر انسان سوچ سکتا ہے اپنے ایک بیٹے دی جدائی چ باپ کی کچھ کرتا ہے. حضرت زید کی جدائی باپ بڑا پریشان. باپ نو پتا چلیا کہ مکے اندر ایک محمد نامی آدمی صلی اللہ علیہ وسلم تے زید او دے کولے زید دے چاچیاں نو نال لیا تحفے تحائف نال لے پیسے نال لے مکے پہنچ گئے تے پوچھا کے نا اے میرے مصطفیٰ کولے پہنچے حبیب کبریا کولے پہنچے آمنہ دے لال کولے پہنچے. حضرت زید مل پے میرے نبی نو آندے نے سونیا تیریاں مشہوریاں تے اگے ہی بڑیاں نے تے آ جن پیسے چاہتے ہو نا لے لو آ تحفے تحائف لے لو تے آ میرا زید لختے جگرے اے میرا بیٹا زید مینوں واپس کر دے. تے میرے نبی پتہ کی فرماندے آپ فرماندے نے ارے زید دے والد میں ایسا انسان نہیں اگر زید تیرے جانا چاہے تے محمد پلیوں دے کے کچھ توڑن لی تیار ہے. جے زید جائے نا تے میں پلیوں کچھ دے کے توڑن لی تیار ہاں تے جے نہ جائے تے میں زبردستی کلن لی بھی تیار ہوں. تے جناب زید رضی اللہ تعالی عنہ سامنے باپ کھڑا ہے سامنے باپ کھڑا ہے سامنے چاچے کھڑے نے تے زید دا باپ کہندا ہے اوے میرا بیٹا زید میں تیری جدائی چ بڑا ہی پریشان ہاں تیرے عزیز و قارب بھی بڑے پریشان نے آ تیرے چچے بھی بڑے پریشان نے تے زید میں تینوں لین واسطے آیا تینوں محمد دی غلامی چو آزاد کران لی آیا صلی اللہ علیہ وسلم. تے حضرت زید تو قربان جاواں جناب زید فرماندے نے ابا جی ٹھیک ہے تسی میرے باپ ہو اے میرے چچے نے پر گل سن لو میں محمد دی غلامی چھڈ کے تھوڑے نال جان لی تیار ہی نہیں. میں نبی دی غلامی چھڈ کے جان لی تیار نہیں. مینوں تے نبی دیاں غلامیاں ہی بڑیاں چنگیاں لگدیاں نے میں تے نبی دی غلامی دے اندر ہی رہنا چاہنا واں. اگے نرا زید سی ہن زید میرے محمد دا منہ بولا بیٹا بن گیا. اگے زید بن حارثہ وجدا سی ہن زید بن محمد وجدا ہے. لوگ زید بن محمد کہہ کے پکارتے ہیں صلی اللہ علیہ وسلم. اصل جناب نہ لوگوں میرے مصطفیٰ نال پیار ہی بڑا سی. اللہ اکبر اللہ. میرے نبی دی ایک بیوی ہے مائی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا باپ ابو سفیان کئی سالاں دے بعد ملن واسطے گیا ہے. باپ بڑے سالاں دے بعد ملنی گیا ہے تے اپنی بیٹی دے گھر پہنچیا ہے تے جا کے انج کر کے ایک بستر بچھیا سی بستر دے اوتے بہن لگیا ہے. اما جی ام حبیبہ فرماندیاں نے اے میرا ابا ابو سفیان ذرا ٹھہر جائیں. ابو سفیان کھڑا ہو جاندا ہے. اما جی ام حبیبہ او بچھیا ہوا بستر اکٹھا کر دیندیاں نے. ابو سفیان بڑا حیران ہوندا ہے آندا نہیں ام حبیبہ لوکاں دے ماپیاں تے تیاں نو چاہ چڑھ جاندے نے بیٹیاں سونیاں سونیاں چادراں بچھاندیاں نے نرم نرم بسترے بچھاندے نے. اے میری بیٹی ام حبیبہ گل کی ہے تو میری آمد تے بچھیا بھی بستر اکٹھا کر دیتا ہے. اے تے دس اس بسترے دے میں نہیں سی قابل کہ اے بستر میں نہیں سی قابل. اما جی ام حبیبہ فرماندیاں نے ابا جی سن لو ٹھیک ہے تسی میرے باپ ہو پر اے بستر میرے محمد دا پاک بستر ہے. تو مشرک نہ پاک اے بستر میرے نبی دا پاک بستر ہے. نہ پاک مشرک محمد دے پاک بستر تے نہیں بیٹھ سکتا. اما جی اسما رضی اللہ تعالی عنہا میرے نبی دی بیوی دی بہن سیدہ عائشہ صدیقہ دی بہن ابو بکر صدیق دی بیٹی اما اسما رضی اللہ تعالی عنہا
انہاں دی ماں ابو بکر صدیق دی اس بیٹی دی ماں اجے کفر دی حالت دے اندر ہے، ماں 8 سالاں دے بعد اپنی بیٹی نو ملنی ہوندی ہے تے اونٹ سامان دا لد کے لیاندی ہے تے دوپہر دی سخت گرمی ہے، پھر مدینے دی گرمی دے اندر آندی ہے، آ کے اپنی دھی دا بوا کھٹکاندی ہے، ماں اپنی دھی دے دروازے تے کھڑی ہے، اما جی اسما فرماندیاں نے اے میری امی جان ذرا ٹھہر جا مینوں اللہ دے نبی کولوں پوچھ لین دے۔ سیدہ اسما اپنی سکی ماں نو باہر دھوپے کھلار دیندیاں نے، اللہ دے پاک پیغمبر نو جا کے آندیاں نے سونیا نبیا میری ماں مینوں 8 سالاں دے بعد ملنی آئی ہے، اجے مشرکہ ہے، مینوں اجازت دیو میں ملاں کہ نہ ملاں؟ دعا کر اللہ اسی محبت نصیب فرمایا، اور ساڈیاں تے محبتاں ہی سکیاں نے نا، پیار ہی سکے نے، انہاں دے پیار سچے، انہاں دے پیار تے محبتاں سچیاں، تبے تے قرآن نے اعلان کیتا ہے، اللہ پاک فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ فرمایا یہودیاں عیسائیاں نو دس دیو، مکے والیاں نو دس دیو، جے تے انہاں دا ایمان میرے نبی دے یاراں ورگا ہویا تے قبول پھر ہوئے گا۔ اللہ سے صحابہ جیسا ایمان نصیب فرمایا۔ اللہ اکبر، اللہ کیسا پیار ہے زید دے نال میرے مصطفیٰ نو تے زید نو میرے محمد نال کنا پیار۔ باپ رول گیا پتر دے مگر تے پتر نبی نو چھڈن لی تیار ہرگز نہیں۔ اللہ ہن نبی پاک نو زید نال بڑا پیار، لوگ آندے نے زید ابن محمد صلی اللہ علیہ وسلم، زید محمد دا بیٹا ہے، منہ بولیا بیٹا، تے آمنہ دے لال نے پتہ کس نو کیتا، آپ دی ایک پھوپھی سی تے پھوپھی دی بیٹی سی حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا، اللہ حضرت زینب رضی اللہ تعالی پھوپھی دی بیٹی سی حضرت زینب بنت جاش، غالباً انہاں دا ایک بھائی سی حضرت عبداللہ رضی اللہ تعالی تے حضرت زینب سید خاندان نال تعلق رکھنے والیاں، زینب دا نانا او جڑا محمد دا دادا ہے صلی اللہ علیہ وسلم۔ اما دی زینب کدی کدی بیٹھا نا اے فخر کیتا کردی سن کہ میرا نانا او جڑا نبی دا دادا ہے، فخر آ جاتا ہے نا۔ اللہ اکبر، کیویں پریشان جا لگتے ہو، پریشان ہونے کی کوئی ضرورت نہیں، توجہ نال دھیان نال اللہ پاک دا قرآن سنو، اللہ پاک تواڈے سبنا دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اللہ اکبر، اللہ دیکھو نا حضرت زینب انہاں دا نانا تے میرے محمد دا دادا صلی اللہ علیہ وسلم، زینب دا نانا سردار عبد المطلب تے میرے مصطفیٰ دا دادا سردار عبد المطلب، میرے نبی دی پھوپھی دی بیٹی زینب سادات خاندان دے نال تعلق رکھن والی، سید خاندان دے نال تعلق رکھن والی، اونج وی شکل والی تے عقل والی حضرت زینب دی خواہش سی کہ اللہ کرے میں نبی دی بیوی بن جاواں، آمنہ دے لال دی بیوی بن جاواں، پر میرے نبی فرماندے نے نی زینب مینوں تے اے بات چنگی لگدی کہ تو میری نو بن جائے، میرے زید بھی بیوی بن جائیں، زید ابن محمد جڑا منہ بولیا بیٹا ہے میرا، تو او دی بیوی بن جائیں۔ تے زینب دے بھرا عبداللہ نو پتہ لگیا نا، تے حضرت عبداللہ کہن لگے تے سیدہ زینب بھی کہن لگیاں کہ اے گل بلا ہو سکتی، زید رولیا رلایا ہے، میں سادات خاندان نال تعلق رکھنی ہاں، میں نبی دی پھوپھی دی بیٹی ہاں تے میں زید دی بیوی بن سکنی، یہ آ جاتا ہے نا۔ پر جیڑا فیصلہ میرا مصطفیٰ کرے وہ مننا ہی پہنتا ہے، جیڑا نہ منے وہ مسلمان ہی نہیں۔
زینب رضی اللہ تعالی عنہا دے ذہن چ بھی بات آئی تے بھرا دے ذہن چ بھی بات آئی بھی اسی خاندان ساڈا کڈا وڈا ہے. ایک میں گل دس دیواں اللہ دے دربار چ اللہ دی قسمیں خانداناں دی بات نہیں, رنگاں دی بات نہیں, نسلاں دی بات نہیں, اور رنگاں دی بات نہ کریا کر کتے بلال ناراض نہ ہو جائے. بلال جیسا کالا انسان مکے مدینے سے کوئی نہیں, لیکن وہ اتوں کالا سی وچوں چن نالوں بھی زیادہ چمکدا سی. کسے صحابی دے بارے تو نہیں کہہ سکتا وہ مدینے دیاں گلیاں چ تردا ہوئے او دی جُتی دا کھڑاک جنت چاہندا ہوئے. اے صرف اور صرف بلال ہی ہے جڑا مدینے دیاں گلیاں چ تردا سی, آواز جڑی عرشاں دے تھلے جنت اوتھے آندی سی. اے بلال ہی ہے مکہ فتح ہویا کعبہ اللہ دی چھت تے چڑھ کے اذان کئی. اے بلال اور رنگاں دی بات نہ کریا کر, خانداناں دی بات نہ کریا کر, قداں دی بات نہ کریا کر. آ ویکھ لے میرے نبی دا ایک صحابی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ بالکل پست قد نے, مدرے قد دے. حضرت عمر آندے نے میرے عبداللہ دا قد اینا کسی جنہ اسی بیٹھے ہوندے ساں او کھڑے ہوندے سی, ساتوں تاں بھی چھوٹے معلوم ہوندے سی. ایک دن جناب عبداللہ وام بھی درخت تے چڑھے, وام تے پیلا نال لی چڑھے جا مسواک نال لی تے بریک بریک پنڈلیاں نظر آئیاں. میرے نبی دیا ساتھیاں دا حادثہ نکل گیا. ویکھو نا عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں کیویں نے جویں تیر دیاں لتاں ہوندیاں نے. عبداللہ بن مسعود روندے ہوئے میرے مصطفیٰ دے کولے آئے, آندے نے سونیا میریاں بریک لتاں بنائیاں نے تے عرشاں والے نے بنائیاں نے, تیرے یار ویکھ کے ہسدے نے. آپ فرماندے نے اوے میرے عبداللہ تینوں کی انہاں نوں کی پتہ تیری شان دا, آ میں دساں تیری کی شان ہے, جا بخاری پڑھ کے ویکھ لے. آمنہ دے لال فرماندے نے اوے میرے عبداللہ جے تیری ایک لت میں ایک چھابے چ رکھ دیواں, ایک چھابے چ اود پہاڑ رکھ دیواں, اللہ ذل جلال دی قسم تیری لت دا وزن اود پہاڑ نالوں بھی زیادہ ہوئے گا. سبحان اللہ. اور رب رنگاں نوں نہیں ویندا تے تو بھی رنگ دی باس نہ کریا کر. جے رب نال تعلق نہیں تے گورے رنگ نوں پھا دینا. سید میر آندے نے نا اور جیڑا رب دے ذکروں کو رائے, اور جیڑا رب دے ذکروں کو رائے پاویں ٹھڈ وڈا رنگ گورائے, اے اونوں سمجھی او گند دا بورائے. ویکھ چہرہ نہ دل فرما دیں تو, اور سائیں وحدت ناد وجا دے تو, دل قدسیاں دے تڑپا دے تو. اور جڑی اکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے دے اترو سٹ دی نہیں, جتھوں روکی گئی اتھوں ہٹ دی نہیں, جتھوں روکی گئی اتھوں ہٹ دی نہیں, تتا سر بلے اس وچ لا دے تو. اللہ پاک اپنا ڈر نصیب فرمایا تے تقوی نصیب فرمایا. رب آندے میں تواڈے دلاں نوں ویکھنا, دلاں نوں شکلاں نوں نہیں ویکھدا, تواڈے رنگاں نوں نہیں ویکھدا, خانداناں نوں نہیں ویکھدا. اور یار اللہ بلال حبشے چایا تے میرے محمد دا بانگا بنیا, صہیب روم چایا میرے مصطفیٰ دا صحابی بن گیا, جنتی بن گیا. اللہ اکبر. اللہ تے حضرت زینب رضی اللہ تعالی عنہا تے بھائی عبداللہ دے نے میری بہن زینب, اسی ہاشمی, اسی قریشی, اسی مکے دے سردار تے زید رلیا لایا ہے, کیا میری بہن دی بیوی بنے گی؟ واہ اللہ تیرے تو قربان جاواں. اللہ نے آسمانہ تو قرآن نازل فرما دیتا تے آکھیا کی فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. فرمایا او مومن بندہ, او
مومن بی بی اس وقت تک مومن بن ہی نہیں سکتے جب تک میرے محمد دے فیصلے نو منن گے نہیں، اور جتھے میرے نبی دا فیصلہ آ گیا اللہ پاک فرماندے نے تے جے پھر بھی اپنی رہی پیش کرن تے اللہ دے نے مومن بن ہی نہیں سکتے، میرے نبی دے فیصلے نو جب تک مقدم نہیں سمجھن گے ان یکون لهم الخیار من امرہم، پھر اپنیاں نہیں پھر میرے رسول دیاں چلانیاں پینیاں نے، تے جے اے نہ منن گے جے میرے نبی دیاں نہیں منن گے فقد ضلّا ضلالا مبینا، یہ نامرگا گمراہ بندہ ہے ہی کوئی نہیں جڑا میرے نبی دی منتا ہی نہیں۔ اب دیکھو نا ایک یہودی تے ایک نام دا مسلمان، نام دا کئی بندے ہوتے ہیں اتوں ہی مسلمان اتوں بڑے خیر خواہ بچوں نریس ہے، ایسے بندے ہوتے ہیں نا، دعا کرو اللہ نہ منافقاں کو محفوظ فرمائے۔ کتے لبادہ ہور وہ کہندے ہیں نا لباس خضر میں یہاں سینکڑوں راہزن بھی رہتے ہیں، لباس خضر میں یہاں سینکڑوں راہزن بھی رہتے ہیں، اگر کچھ دیر جینا ہے تو ان کی پہچان پیدا کر۔ کتوں جی صدقے جام حضرت جی کیا کہنا تو انو جی جب تک دیکھیے نا سرور نہیں ہوتا تے وچوں دشمن ابو عبداللہ ابن ابی دی لڑی وچ تعلق رکھن والے دعا کر اللہ نفاق دی بیماری کو محفوظ فرما دے۔ یقین جان بیماریاں بڑیاں نے پر جدی گندی بیماری نفاق دی ہے نا، ایڈی بیماری پیڑی کوئی آج چپاتی ایک کتا ہوتا ہے پھونک کے پیندا ہے وہ تو بندہ دفاع کر سکتا ہے نا، ایک کتا ہوتا چپاتی ٹنگو پھڑنا چپاتی وہ پھر کئی لوگ سیانے ہوتے ہیں انہوں نے گلا ٹل بند چھڑ دیا بھی یہ خطرے دار کتا ہے، اللہ نے چپاتیاں کو محفوظ فرمایا، بڑے خوش ہوں اللہ پاک ہدایت نصیب فرمائے۔ تو باہر کا ایک منافق نام دا مسلمان ایک یہودی پانی دا جھگڑا پی گیا، رولا پانی دا پی گیا یا کوئی اور رولا پی گیا، باہر کا اللہ کے رسول کو فیصلے لے سونے ساڈا والا فیصلہ فرما دو آپ نے نا، اور میرے نبی دی سچی عدالت وچوں انصاف ہی ملنا، انصاف اور کیسا انصاف؟ ابو بکر صدیق گیا یہودیاں دے مدرسے تے جا کے اسلام دی دعوت دیتی اس مولوی نو، یہودیاں دے پادری نو، تے وہ پادری راہبان دا ہے ابو بکر اس رب دے دین واسطے دعوت دینا جڑا رب غریب تے سارے کول قرضے مانگدا، ابو بکر صدیق سی نا کھچ کے تماچا مارا یہودی راہب دے منہ تے، اور ظالما تینوں شرم نہیں آندی تو اللہ دی توہین کرنا؟ دعا کرو ابو بکر جیسا اللہ ایمان نصیب فرمائے۔ اللہ اکبر اللہ۔ یہودیاں پادری پتہ کی پیندا ہے آندا ہے یہودیاں نوں کہنے لگا یا تے آپدا گرجا سنبھال لو امام دکھانا تے یا جڑا نے لفڑ مینوں ماریا نا یہ مل پاؤ۔ وہ یہودی سن جی ہونے والے کوئی مسلمان ہوتے انہوں نے تو جا تیرے ورگے سانو مولوی ہور بتھیرے تو مسیتوں باہر پیر رکھ صحیح سانو مولوی پڑے، پر وہ یہودی جڑے سن وہ کہنے لگے اسی تیرے لفڑ وجے ہوئے تو مل پاواں۔ اللہ کے رسول دی عدالت جا کے یہودیاں نے مقدمہ کر دیتا، کہندے نے سونیا تیرے یارے گار نے ساڈے مولوی نو لتھا ماریا ہے، یہ مل پینا چاہیے۔ آپ فرماندے نے میرا ابو بکر گل کیے، ابو بکر نے سیدھی سیدھی گل پیش کی، آپ فرماندے نے یہ کوئی گواہ ہے تے پیش کرو۔ ابو بکر آندے نے سونے گواہ تے کوئی نہیں، یہودی قسماں چکی جان لینے، سونے اللہ دی قسمیں تیرا ابو بکر جھوٹا ہے اسی سچے ہاں۔ آپ فرماندے نے میرا ابو بکر یا تے گواہی پیش کر تے یا لفڑ کھان لی تیار ہو جا، ایسی عدالت اللہ یہ پارٹی رکھنی پہنی کی کریے پارٹیاں دے منہ مارن ڈے اللہ ہدایت نصیب فرمائے۔ میرا نبی بھی پریشان یارے غار بھی پریشان، اللہ ہوں ابو بکر دے چہرے تے تماچا لگے گا؟ اللہ نے نہیں، اور لوگوں لوڑاں پہ گواہیاں دیا، میں لوگوں کو گواہیاں دعائیاں، میرے ابو بکر نو گواہی دی لوڑ پئی میں آتا تو آپ گواہی دے
لقد سمع اللہ، اللہ پاک فرماندے نے انہاں بے ایماناں دی بکواس میں سنی جڑے آندے نے کہ بیٹی اسی امیر ہاں. یہ عدالت سچی عدالت ہے، ساڈے نگراناں ورگی نہیں بھی آندھی برف چ بہ جا ٹھنڈے پانی چ. دعا کرو اللہ اس ملک دی حفاظت فرمائے. اللہ میرے نبی دی سچی عدالت، منافق نا دا مسلمان تے یہودی فیصلہ لے کے گئے. میرے سونے نبی نے نا فیصلہ یہودی دی حق ہی کر دیا، یہودی دی حق. منافق آندا یار من تسلی نہیں ہوئی، وہ ذہن کسی بھی حضرت عمر جذباتی بندہ تے میرا ضرور خیال کرے گا، میرے بارے چ ضرور فیصلہ کرے گا. آخر لگے ذرا جانا جانا حضرت عمر کو ترمیم نہ کروا لیجیے. ترمیم آخر لگا بھی تینوں تسلی نہیں ہوئی تو کروا لا. مینو تو تے نبی تے یقین ہے، مینو تے نبی تے یقین ہے. حضرت عمر کو گیا نا جا کے کنڈی کھڑکائی عمر دی. عمر باہر آئے، یہ منافق اپنی داستان بیان کرن لگا. انہیں اپنا جڑا مسئلہ سی نا مقدمہ پیش کیتا. یہودیاں دا عمر سوچ سمجھ کے فیصلہ کریا جے اے سپریم کورٹ جو فیصلہ میرے حق چ ہو چکیا ہے. عدالت نبوی وچوں نا یہ فیصلہ میرے حق چ ہو چکیا ہے. حضرت عمر میں ذرا ٹھہر جا ٹھہر جا. اندر گیا نا تے حضرت عمر تلوار پھڑی لے تے منافق دی گردن تے ماری تے توڑ لا کے رکھ دیتی تے آخیا کہ ہاں قضاء علم لم یرفع بقضاء رسول اللہ، اور جڑا میرے مصطفیٰ دا فیصلہ نہ منے عمر دی تلوار ہے جی فیصلہ کرے گی. اللہ اکبر. رولا پایا جی عمر جی مسلمانوں مارن لگ پیا. اللہ دا نبی بھی پریشان، یا اللہ ہن کی کریے. لوگ بھی پریشان کیونکہ یہ عدالت بھی ایسی ہے نا، کوئی کسی کو قتل کرے قاتل دے مقتول دے علم قاتل نو قتل ہونا پائے گا. یہ عدالت نبی دی سچی عدالت. اللہ اکبر. اللہ بڑے پریشان. یا اللہ نے آسمان تو قرآن نال فرمایا. اللہ پاک فرماندے نے فلا وربک لا یؤمنون، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. اللہ پاک فرماندے نے او میرے نبی سن لینا، جنوں عمر نے ماریا اے مومن نہیں، اے تیرا گستاخ ہے تے گستاخاں دا کوئی بھی مول نہیں. گستاخ رسول دا خون رہ گئے، بے ادب دا خون رہ گئے، یہ کوئی مول نہیں. اللہ پاک فرماندے نے سونیا جی عمر نے زمین تے فیصلہ کیتا ہے میں آسمان تے میں فیصلہ کر چکیا سا. عمر دا فیصلہ سچا فیصلہ ہے. فلا وربک لا یؤمنون، اللہ نے سونے تیرے رب دی قسم مومن نہیں. کس وقت تک؟ حتی یحکموک فیما شجر بینہم، جب تک تینوں حاکم تسلیم نہ کر لینا اس وقت تک مومن بن ہی نہیں سکتے. وَيُسَلِّمُوا تَسْلِیمًا، تیرا فرمان ہے سر تسلیم ہم، اللہ دا نبی دا حکم ہے اس وقت اپنی بات ختم جتنے مصطفیٰ دی بات آ جائے. تو جڑا نبی دی بات نہ مننے قرآن دے فیصلے سن. اللہ پاک فرماندے نے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا. اللہ پاک فرماندے نے نہ کسی مومن بندے واسطے جائے دے نہ مومن عورت واسطے جائے دے. جدوں نبی دا فیصلہ آ جائے پھر اپنی مرضیاں پیش کرن. اللہ پاک فرماندے نے جے اپنی پھر بھی مرضیاں کیتیاں فقد ضل ضلالا مبینا، انہاں ورگا گمراہ بندہ ہی کوئی نہیں. جدوں آیت آ گئی بی بی زینب بھی من گئی، بھائی عبداللہ بھی من گیا، مسئلے حل ہو گئے. جناب زید میرے محمد دے منہ بولے بیٹے دے نال سیدہ زینب دا نکاح ہو گیا.
حق مہر بن دیتا گیا، زید برات بن کے گئے، دلہا بن کے گئے، میرے محمد نال نے صلی اللہ علیہ وسلم 8 دینار یا 12 دینار حق مہر بدیا، کچھ کپڑے دیتے، کچھ کھجوراں دتیاں، زید دا تے زینب دا نکاح ہو گیا، اللہ نکاح ہو گیا، پر بمب کوئی نہیں چلے، دھماکے ٹھا کوئی نہیں ہوئی، پانڈ نہیں آئے، کنجر نہیں آئے، حالانکہ سارے جہان دے نبیوں دے سردار دے پتر دا نکاح ہے، اللہ اکبر، اللہ نکاح ہو گیا، سال نکاح رہا، سال شادی ہوئی رہی، لیکن زید دی تے زینب دی نہ بنی، یہ قدرتی بات ہے، نہ بنے تو نہیں بنتی، اللہ اکبر، اللہ نہ زید دی بنی نہ زینب دی بنی، دونوں جیاں دا سلوک نہ ہو سکیا، حالانکہ نکاح کرنے والا میرا محمد صلی اللہ، دیکھو رب دے کام، نکاح میرے مصطفیٰ نے کیتا، دعاواں میرے مصطفیٰ نے منگیاں، تے انتخاب میرے نبی نے کیتا، نہ زینب دی بنی تے نہ زید دی بنی، سال ہو گیا تے زیداں دے نے سونیا میری تے زینب دی بندی نہیں، جے مینوں اجازت دیو تے میں زینب نوں طلاق دے دیاں، تے رب دا نبی کی آندا ہے، اللہ اما دی عائشہ صدیقہ فرما دیاں نے جے میرے نبی نے کوئی گل لکانی ہوندی نا تے ایتاں لکا دے، ایتاں اللہ دے نبی زیادہ نے کیا نے، اللہ پاک فرماندے نے وَإِذْ تَقُولُ لِلَّذِي أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِ وَأَنْعَمْتَ عَلَيْهِ أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ وَاتَّقِ اللَّهَ، اللہ پاک فرماندے نے تو زید نو کہہ رہا سائیں زید اپنی بیوی نو طلاق نہ دے، أَمْسِكْ عَلَيْكَ زَوْجَكَ اپنی بیوی نو اپنے نکاح چ رکھ، وَاتَّقِ اللَّهَ اللہ کو ڈر جا، وَتُخْفِي فِي نَفْسِكَ مَاللَّهُ مُبْدِيهِ وَتَخْشَى النَّاسَ، اللہ پاک فرماندے نے تو لوکاں دیاں گلاں کولوں ڈردا سائیں کہ لوکی کی گلاں کرن گے، اللہ پاک فرماندے نے تیرا جی کردا سی یہ گلاں میں چھپا کے رکھاں پر میں چھپیاں گلاں نہیں رہن دیندا، واللہ احق ان تخشاہ لوکاں کولوں ڈرن دی لوڑ ہی کوئی نہیں، اللہ پاک فرماندے نے میرے کولوں ڈرو، فلما قضا زید منها وطرا، حضرت زید دی تے بی بی زینب دی نہ رہ سکی، نباہ نہ ہو سکیا، اللہ دے نبی آندے نے زید اپنی بیوی زینب نو رکھ لے، طلاق نہ دیں، جناب زید آندے نے سونیا نباہ ہی نہیں ہوندا، بات تو بہن ہو جاتا ہے نا، میاں بیوی دی نہیں بنتی، پھر وہ طریقہ ہے آسانی نال طلاق دے کے فارغ کر، یہ طریقہ ہے، ویسے تو نا طلاق حلال چیزاں وچوں اللہ نو نا پسند طلاق ہے، اور جدوں کسے بی بی نو نجائز طلاق دیتی جاتی ہے اللہ دا عرش کمب جاتا ہے، اللہ دا عرش ایتھے کئی سال عدالتاں ہی تکے، بی بی دے وارث وکھرے تکے، میاں دے وارث وکھرے تکے، اور اسی قرآن نو چھڈے آ رسول دے فرمان چھڈے ذلیل ہو رہے، اور عزت تے تیری سی جڑی عدالتاں تے رول رہی تھی، تیرا نہیں نبھایا طلاق دے کے فرق ہے، اللہ اکبر، اللہ نے طلاق بڑھائی اسے واسطے تے طلاق دہن دا طریقہ دسیا ہے، ایک طلاق دے مہینے بعد دوسری دے، پھر مہینے بعد تیسری دے، یعنی کہ 3 مہینے کم از کم فرق کر، ہو سکتا تینوں عقل آ جائے، یہ تو پتہ کرے طلاق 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 3 بار لے کے ہاتھ پڑا دیا، وہ پھر آخر صلح ہو جاتی، بچے روندے آ، نیانے رولدے آ، پھر جی مولوی جی ہن کیویں کریے، منڈا ساڈا غصے چ آ کے 3 طلاقاں دے بیٹھا، پھر اسی بھی آنے آ ادھر کتوں نہیں تینوں فتوا لبنا، صرف جماعت اہل حدیث کو تینوں فتوا ملے گا، صحیح مسلم کی روایت ہے، عبداللہ ابن عباس فرماندے نے نبی پاک دے زمانے چ ابو بکر صدیق دے زمانے چ عمر فاروق دی خلافت دے 2 سال تک اگر کوئی بندہ اپنی بیوی نو 3 طلاقاں ایک وقت دیندا سی وہ 1 شمار کی جائے گا، اور پھر تیرا نکاح نویں سروں کروا دیں، اللہ اکبر، ویسے تو طلاق جڑی ہے نا وہ 1 مہینے بعد انسان دے جدو مجبور ہو جائے، اللہ دے نبی فرماندے نے اوے میرا زید طلاق نہ دیں، حضرت زید آندے نے سونیا پھر استخارہ کر لینا، استخارہ کیتا تے جناب زید نے طلاق دے دیتی، طلاق ہو گئی زینب نو،
رضی اللہ تعالی نبی پاک دی پھوپھی دی بیٹی زینب بنت جاش رضی اللہ تعالی عنہ طلاق ہو گئی. پہلا یہ بڑی وڈی گل سی بھی زید غلام کا نکاح ہوا ہے, ہوں یہ گل کہ طلاق ہو گئی. اللہ دو گلاں تے زینب بھی بڑی پریشان ہے تے میرا نبی بھی بڑا پریشان. اور یہ ازالہ کی سی, ہوں ازالہ عرشاں والا رب کرن لگا ہے. اللہ پاک فرماندے نے اوے میرا جبریل جا میرے محمد نو جا کے کہہ دے صلی اللہ علیہ وسلم اللہ سونے کی کواں. اللہ پاک فرماندے نے اگے تے زینب دا نکاح تساں پڑھیا سی, ہن تہاڈا نکاح ہون لگا ہے کوئی ہور پڑے گا. اللہ پاک فرماندے نے میرے نبی نو جا کے کہہ دیو میں عرشاں تے تیرے نال زینب دا نکاح کر دیتا ہے. یا اللہ وکیل کون ہے؟ فرمایا وکیل جبریل ہے. دیکھا زینب دی قسمت بلند ہوئی. یہ ہے نبی دا آنکھاں منن دا مقام, نبی دی بات منن دا مقام. نبی پاک دی آنکھیں زینب لگی, اللہ نے عرشاں تے جبریل نو وکیل بنا کے میرے محمد دے نال زینب دا نکاح کر دیا. اللہ اکبر. اللہ تے زینب دی پھر قسمت بلند ہوئی کہ نہ ہوئی؟ خدا زینب زید دی بیوی خدا ہن محمد دی بیوی بن گئی. اور عرشاں والے دے فیصلے نے سونیا اے تیریاں بیویاں تیریاں دنیا تے بھی بیویاں نے تے جنت دیاں بھی یہ کوئی بیوی ہے, یہ جنت بھی کی ہوئی ہے. ہوں اللہ دسن لگے اللہ پاک فرماندے نے فلما قضا زید منها وطرا زوجناکہا لکی لا یکون علی المؤمنین حرج فی ازواج ادعیائہم اذا قضوا منہن وطرا وکان امر اللہ مفعولا. انہیں ایک اور مصیبت بن گئی. لوگ کہتے ہیں نبی نے اپنی نو دے نال نکاح کر لیا ہے. پہلا انہوں نو بنا کے کر لیا, پہلا زید نو پتر بنایا, زینب نو اپنی نو بنا کے کر لیا. اور لوگ کی گلاں کرتے ہیں اللہ یہ لوگ کی گلاں کرن لگ پیندے نے. اللہ پاک فرماندے نے سونیا انہاں گلاں دیاں جواب میں دیواں گا, تانوں بولن دی لوڑ ہی نہیں. اللہ پاک فرماندے نے زوجنا کہا اساں زمین تے نکاح ہی نہیں ہون دتا, از نکاح ہون اسمان تے دتا ہے تاکہ کسی نو گل کرن دا موقع ہی نہ ملے. اللہ پاک فرماندے نے سونیا زینب نال تیرا نکاح میں عرش عظیم کی آپ کیتا ہے تے کیتا ہے اس واسطے. اللہ پاک فرماندے نے لا یکون علی المؤمنین حرج, تاکہ پریشانی مک جائے. کسی مومن نے اپنے کسی بندے نو کسی بندے دے پتر نو اپنا منہ بولا بیٹا بنایا ہوئے تے او دی بیوی نو طلاق ہو جائے تے مومن او دے نکاح کر لے, حرجی کوئی نہیں. اللہ پاک فرماندے نے سونیا میں مسئلہ ہی مٹانا چاہتا سا وکان امر اللہ مفعولا. اللہ پاک فرماندے میں جو چاہواں کر کے دکھا سکنا, میں کر سکنا. فرمایا تیرا زید حقیقی بیٹا نہیں سی, منہ بولا بیٹا سی. اگے جا کے اللہ نے فیصلے مکا دیتے تے دسیا کہ اللہ پاک فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم. اللہ پاک فرماندے نے میرے نبی دا تے کوئی بیٹا جڑا سی آپ فرماندے نے آپ دا, اللہ فرماندے نے میرے نبی دا حقیقی بیٹا تے وہ پہلا ہی فوت ہو چکے سن. کسی بندیاں چوں اللہ پاک فرماندے نے میرا نبی روحانی باپ نہیں, اور میرا نبی حقیقی باپ نہیں بلکہ روحانی امت دا باپ ہے. حقیقی باپ میرا نبی نہیں, فرمایا روحانی باپ ہے میرے نبی دا جڑا نرینا اولاد سی وہ تے بچپن چ فوت ہو گئی. فرمایا ولا کدر رسول اللہ و خاتم النبیین, میرا نبی کی ہے اللہ دا رسول ہے تے سارے نبیاں دا ختم کرنے والا ہے, خاتم الانبیاء ہے. میرے نبی تو بعد کوئی نبی آنا نہیں. اللہ پاک فرماندے نے وکان اللہ بکل شیء علیما, میں ہر چیز کو جاننا. یعنی کہ حضرت زینب دی ہور شان بن گئی. تے زینب بیٹھا کبھی کبھی اللہ رسول نے گلاں کر دی, سونیا تیرا دادا میرا نانا, تیرا دادا میرا نانا
پھر تھی کسی بیوی کا نکاح چڑھ گیا میرا عرشہ سے نکاح ہوا ہے اللہ تے پھر حضرت زینب صدقہ خیرات بھی بڑا کر دیا اور یارو جنہوں نے نبی دی بات من لی اس کتاب جو اتارن والے دی قسمیں اتر گئے ایک جلابیب نہ حافظ ابن کثیر نے واقعہ نقل کیا نا اتنا تفسیر ان آیاتاں دی تفسیر فرما دے نے جلابیب نامی ایک آدمی اللہ کے رسول کو آیا تو کیا سونے میں مسلمان تو ہو گیا تو میری کسی شادی کروا دو آپ فرماتے نے اچھا فرما جا فلانے گھر چلا جا تو میرا جا کے پیغام دی کہ میں نے اللہ کے رسول نے بھیجا وہ جلابیب نامی صحابی گیا جا کے وہ گھر والا ہے نا کہ پیغام دیتا کہ مینو اللہ کے رسول نے بھیجا ہے تے میں تساں اللہ کے رسول آخیا سی تے میں رشتہ لین نہیں آیا اللہ تے دونوں میاں بھی سلاح کر لگتا ہے تو دیکھو اللہ کے نبی نے آخیا تے ضرور سی پر بندہ ایسا لگتا ہے کوئی دے کوئی سامان نہیں پرانے جے بیچارے دے کپڑے نہیں غریبی دے سر تے وہ جڑی بیبی دا رشتہ لین گیا سی نا وہ سن رہی سی انہیں پردے دے اولے بہ گیا کیا ابا جی ایسا باتاں نہ کرو میرا دن نکاح کرو یہ تم دیکھ رہا جی یہ نہ دیکھو بلکہ یہ بھیجن والے دیکھو جنہیں بھیجا انہوں دیکھو کیسا صحابہ کے نبی کا ایک ایک حکم منن کی تیار ایک بریرہ نامی لونڈی سی وہ خامد کا نام سی موغیس نہایت کالے رنگ کا سی دونوں غلام سن مسئلہ لونڈی پہلا آزاد ہو جائے انہیں اختیار ہے پہلے خامد نے نکاح رہے رہے نہ رہے بریرہ آزاد ہو گیا مغیث بیچارہ بات آزاد بریرہ آزاد ہوگی تے مغیث نے نکاح نہیں رہنا چاہتی تے مغیث نو بریرہ نال محبت بڑی ہے اگے کے بریرہ تے پیچھے پیچھے مغیث رضی اللہ عنہ اللہ کے رسول فرماتے ہیں ابو بکر دیکھتا نہیں ہو کہ بریرہ نال مغیث نو پیار کنا ہے وہ دیکھنا بھی نہیں چاہتی تعجب نہیں تو کر رہے ہیں آپ فرماتے ہیں نہیں بریرہ گل سن مغیث دے نکاح چ رہ جا اپنا خامد تے اپنے خامد دے نکاح چ رہ جا تے بریرہ دی گل سننے والی جی بریرہ دی سونے یہ تا حکم ہے کہ مشورہ ہے جے تے حکم ہے تے گنجائش انکار دی ہے ہی نہیں پھر میں منیا تے یار سنا جی مشورہ ہے تو پھر میں نے لوڑ ہو کوئی نہیں آپ من بریرہ ہے تو مشورہ ہی آدھی سونے پھر میں لوڑ کوئی یعنی کہ حکم منن لی تیار پاوے کالا یہ سونے پسند ہے تو جی حکم نہیں پھر میری مرضی وہ دے اللہ دے نبی دا حکم منن لی تیار سن اللہ اکبر بیٹی نے آخیا ابا جی یہ نہ دیکھو وہ سرکار نو دیکھو محمد کریم نو دیکھو صلی اللہ علیہ وسلم اس امت دے سردار نو دیکھو وہ دے کمال نو دیکھو مینو تے بلکہ مبارکاں دیو میری دوسری بہنانی جگہ تساں لبی میرے لیے آمنا دے لال نے جگہ لبی نبی دی پسند ہوئے جڑے رب دی پسند ہے رب دی پسند نبی دی پسند نبی دی پسند رب دی پسند مینو تے مبارکاں دیو تساں میریاں دوسریاں بہناں لی ور آپ لبے میرے لیے ور لبیا تے جناب محمد نے لبیا ہے صلی اللہ علیہ وسلم تے بابا جی پتہ کیا نے فرمان دے نے اوے ہاتھ نبی دے پھڑائی جن نے نات اپنی چھڈی ساتھ اپنی تے گل کات اپنی اور بس پیچھے پیچھے چلنا بہار ہو گیا سونے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا پاویں کڈا گنہگار بیڑا پار ہو گیا اور جدوں پکا سچا مسلمان اے مسلمان سی اینا بیڑیاں جہازاں دا کدوں دھیان سی اور چڑھیا گھوڑیاں سمندراں تو پار ہو گیا سونے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا پاویں کڈا گنہگار بیڑا پار ہو گیا اور کوئی 70 دیاں مار کے دوارے آمدان پڑھدا کلمہ عزتاں جیاں پامدا جبریل دی شکل دا اتار ہو گیا سونے نبی جی دے سنگ جدا پیار ہو گیا پاویں کڈا گنہگار بیڑا پار ہو گیا
اللہ اکبر اللہ. شادی ہو گئی سبحان اللہ. تے کیویں شادی ہوئی؟ سن کے باپ جلدی کاج رچا دیتا، دے کے نکاح اس صحابی قریب پہنچا دیتا. لکھاں من کے حکم رسول والا من کے وکھا دیتا. لکھاں برکات اونا تائیں اور نہ کوئی جنج چڑھائی تے نہ واجے وجائے سی. کہ وجائے سی کئی آدھے مولوی جی خوشی کو روز آندی تے خوشی چاہ کے کھانا خراب بھی کئی کر دیں، خیر مار کے بندہ مار دیں کہ نہیں انجھنڈا. کئی بندے اس حرام موت مرے، حرام موت. کئی سڑے، کئی نے پتہ نہیں کی کھا دی. مولانا فرماندے نے سن کے اور فرماندے نے نہ کوئی جنج چڑھائی تے نہ باجے بجائے سی. کنڈی نہ کلیاں نہ کسے میل سدائے سی. ڈولیاں اوپر نہ کسے پیسے برسائے سی. اے صحاب رسول شک نہیں. شادی ہو گئی، پہلی رات دی بیوی کر لے گیا. کان چواز پہنچی اعلان جہاد دی، کان چواز پہنچی. بیوی گھر چھڈ کے میدان کاروبار دے اندر چلا گیا. اچا لما جلابیب نامی صحابی، اچا لما نوجوان سی، 7 مشرک قتل کر کے جہنم دی جیل چ پہنچایا. 7 مشرک قتل کیتے، 7 کافر قتل کر کے خود جامے وہ کٹھے ہو کے جناب پہ گئے. اے صحابی رسول شہید ہو گیا. یہ جنازہ میرے محمد آپ قبر چ اتار رہے نے. اے صحابی دا جدا نواں ویاہ ہویا سی، میرے نبی یہ جنازہ آپ قبر چلا رہے نے. اللہ فرماندے نے سونیا، اللہ دے نبی فرماندے نے اللہ اس میرے صحابی تے اپنی رحمت نازل فرما. نالے میرا نبی اکھاں وچوں ترے پاسو جاری نے. آپ فرماندے نے اللہ ایدی کالی اجے میں آپ شادی کروائی، ایدے لئی گھر بھی میں آپ لبا. او بیوی پہلے دن دی ویائی بیچاری بیوہ ہو گئی ہے. اللہ تو اس بیوی نو کدی تھوڑ نہ دینی، اللہ اس بیبی نو کدی پریشانیاں نہ دینی. آپ ابن کثیر لکھتے ہیں جنی او بیبی کھلے ہاتھ والی سی، مدینے چ نہ کسی بیبی دا کھلا ہاتھ ہی نہیں سی. کیونکہ حکم میرے نبی دا منیا سی. جڑا نبی دا حکم من جائے اللہ دی قسمیں تر جاندا ہے. ایتھے بھی کامیاب ہے، اگلے جہان بھی کامیاب ہے. اللہ اپنے نبی دے لڑ لگن دی توفیق دے. اور میرے بھائی وہی لوگ سن میدان احد، بات مشہور ہوگی اللہ کے رسول شہید ہو گئے. شیطان نے نا، شیطان اونچی جگہ تے کھلو کے شیطان اعلان کردہ لوگوں محمد کریم شہید ہو گیا صلی اللہ علیہ وسلم. شیطان بڑا خوش ہو، بڑا خوش. کافر بھی بڑے خوش. جب کو اللہ دا نیک بندہ ترے نا کسی نے تکلیف ہوئے تو بے ایمان خوش ہوندے نے کہ نہیں ہوندے؟ ہوندے آ. حالانکہ یہ خوش ہوندے نے پتہ نہیں کڈا پاپی سی، کڈا گنہگار سی. حالانکہ بات یہ نہیں، اللہ اپنے قرآن چ فرما رہے ہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ الَّذِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون. شیطان بھی خوش ہو رہا ہے، نبی شہید ہو گیا ہے. شیطان دی پارٹی بھی خوش ہو رہی ہے، محمد شہید ہو گیا ہے. اللہ تے آ میرا کل ایکسیڈنٹ ہویا ہے، بڑی وجی پچھوں تے اللہ پاک دا فضل تے کرم نے بچا لیا. ویسے جس حالت نال وہ وجی ہے نا ویگن ساڈے وچ، پچھوں ویگن وجی ہے، اگوں ککر چ جہاں وجی کار، تو وہ ہرشاں والے نے بچا لیا.
کئی بندے ایسے ہوا جی مولوی صاحب کی لتاں ٹوٹ گیا نہ ہی منگما نہ پڑھا سکتے ہوں کئی بندے میں ملے گا ادھر ایک مولوی بڑا رولا پان ڈیا جی مولوی کی لتاں ٹوٹ گئی میں شکر ہے اللہ نہیں کہتے کہ سارے بزرگوں تو ہو دیتی ہیں بزرگوں کی بدنامی نہ کتنے ہو جائے بہرحال اللہ توڑ بھی سکتا ہے جوڑ بھی سکتا ہے وہ مار بھی سکتا ہے بچا بھی سکتا ہے حقیقت جی اللہ نے بچایا نا میں تو خود حیران لوگ آگے پوچھیں جی ڈرائیور کا کی بنیا میں ڈرائیور میں خود ہی الحمدللہ اللہ پاک نے بچا لیا کوئی چوٹاں آئی نے اس واسطے میں بیٹھ کے جو پڑھا رہا انشاءاللہ تسی بزرگ سارے دعا کرو کہ اللہ شفا دے گا ساتھیاں بھی کوئی چوٹاں آئی نے اللہ پاک انہوں نے بھی شفا کاملہ عاجلہ عطا فرمایا تے گڈی تباہ ہوئی اللہ انشاءاللہ گڈی بھی دے گا جڑا رب اگے پہلا دے سکتا دوبارہ بھی دے سکتا انشاءاللہ اللہ پاک کی دعا ہے کہ اللہ پاک اس میرے جڑے ساتھی نے جنہوں نے تکلیف آئی نے جنہوں نے محنت کی اتوں کئی ساتھی بیچارے پریشان ہو کے اتنے گئے پریشانی تو ہوگی وقتی طور پہ اللہ انہوں نے بھی جزائے خیر عطا فرمایا اتوں کے ساتھیاں کنڈے موڑ کے ساتھیوں نے بڑا تعاون کیتا ہے اللہ پاک انہوں نے بھی جزائے خیر عطا فرمایا اللہ اکبر اللہ تے اللہ ہے جڑی پریشانی آئی ہے ہو سکتا ہے ہوئی نجات کا سبب بن جائے اور یار اسی کو ڈاکہ مارن چلے سا اسی تے تبلیغ کرن چلے سا اور جڑے پنڈ چلے سا مکمل پنڈ بریلویاں ایک بندہ اتنے وہ بھی ادھا اہل حدیث پورا بھی نہیں اسی تے اللہ کی رضا واسطے انشاءاللہ چلے سا ممبر رسول تے نہ بیٹھا کوئی لالچ نہیں حقیقت ہے لیکن اللہ نے منظور نہیں سی اللہ کے ہر کام حکمت ہے کہ کئی بندے خوش ہوئے ہیں کئی ناراض ہوئے ہیں اللہ پاک بھائی ہدایت نصیب فرمایا کہیں دن کسی آخیا دشمن مرے تو خوشی نہ کریے سجنا بھی مر جانا ہے کہ نہیں اج جی ساڈے نال ہو سکتا کسی اور نال بھی ہو سکتا پر الحمدللہ میں اللہ کی رضا تے شک اللہ جی لت توڑ دے تو پھر رب کا کوئی کر لینا باہ توڑ دے لت بندہ مر جائے کوئی رب کا کر سکتا یہ سارے اختیار ہو دے نالے تقدیر کا معاملہ ہی ایسا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے میں تقدیر سمجھا ہی اتوں اللہ کی پہچان کی اتوں کہ میرے دل چ کچھ ہوں اللہ منظور کچھ ہوں جائے سارے دل چ کچھ اور سارے دل چ پروگرام اسی ایک تقریر کر کے گور اب تک جا کے تقریر کریں اللہ نے اگر میں تمہیں اتنے نہیں کروں گی تو اتنے کیوں جاؤ یہ مرضیاں نے جی چاہے کر کے بکھا دیتا ہے باہر والی انسان اللہ کی رضا تے شک رہنا چاہیے تکلیفاں بالا نے لکھا نا دنیا اندر تنگی دے تے خاص پیارے یاراں کافر مشرک ظالم فاسق پہ لٹ دینے عیش بہاراں حضرت آدم کڈ بہی تو تے 40 سال روایا دیکھو حضرت نوح نبی نے کنا دکھ اٹھایا چیر دتا زکریا تائی تے سر اتے رکھ آری ایوب دے تن پائی بیماری تے کیڑ مصیبت پاری او کیسرو کسرا دشمن رب دے عیش کرن من پاندے ساڈے نبی محمد فاقے پاروں تے پتھر پیٹ بناندے یہ اللہ دی آزمائشاں نے اللہ صبر شکر دی توفیق عطا یہ نہ بے ایماناں نے اعلان کر دیتا میرا نبی شہید ہو گیا ہے کافر بھی نعرے مار رہے ہیں اور جگاں دا پیر اسی شہید کر دیتا ہے اللہ دے نبی خاموش ہو کے کھڑے نے حضرت عمر آندے نے سونیا اعلان کر رہے ہیں فرمایا کیوں اعلان کرن دے نے ایک بی بی مدینے چ بیٹھی ہے اینو پتہ لگیا آمنہ دا لال شہید ہو گیا ہے بی بی دے ایمان نے جوش ماریا انہیں لگ دوالے کس کے پٹکا بن لیا ہاتھے ڈنگوری پکڑ لی فرماندے نے خبر شہادت پاک نبی دی تے سونیا جس دم مائی لک بن پٹکا پکڑ ڈنگوری او بدلا لین نبی دا آئی
وچ جاندے نہ مائی پائی دو لاشاں نظری آئیاں مائی کے آؤ کڈی کرما والی جیسے مراداں پائیاں کسے کے یعنی اماں بچڑے ہی تیرے ایسا ہی مان ہے لاشاں ویکھ کے آندی او ماں کڈی قسمت والی ہے ادھر پتر رب دے دین دی شہید ہوئے پین تے کسے کولوں کہن والے نے کہہ دتا کسے کے یعنی اماں پتر ہی تیرے تے جنہ شہادت پائی مائی کے الحمدللہ ہویا ہے فضل الہی اج کام نبی دے آئے لوگ آخیا ماں دے صحیح تیرے لگتے جگر شہید ہوئے پے اور تیرا قوم بھی شہید ہویا پی اور تیرا بھرا بھی شہید ہویا پی مائی آدھی مینو یہ دسو آمنا دے لال دا کی حال ہے لوگ آدھے اما تے بالکل صحیح نے اما جی فرماندیاں نے اس وقت تک تسلیاں ہی ہون گیاں جدوں تک میں اپنے مصطفیٰ نو ویکھ نہیں لواں گی لوگ مائی نو جگاں دے پیر کو لے جاندے نے اللہ دے نبی نو ویکھ کے آندی ہے کلو مصیبت بعد قدر سونیا تینوں ویکھن نال سارے دکھ بھول گئے اللہ ایسا ایمان نصیب فرمائے وآخر دعوانا الحمدللہ